تیسرے روز سرور بہندے آ کول نے کہ میں سماما تیرے کوڑے جے بولنے اکھاں تے چکی اتاں کیتی انپولنے اے شہر مدینہ میرا جتھے رحمت غفار دی جوک مدینے والے احمد سردار دی جوک مدینے والے احمد سردار دی اللہ کو اکبر حضرت سمامہ رضی اللہ تن نبی پاک نے چھڑ دیتا آقا فرماندے نے کھول دیو رسیاں اس دیاں کہہ دیتا یارا زد ادیتے ترسے آیا سرکارانو کھول دیو رسیاں دیاں کہہ دیتا یارانو کر جاویت ملے اپنے دوستاں یارانو عادت سرداران نہیوں مارن سردار دی جوک مدینے والے احمد سردار دی حضرت سمامہ چلے گئے تے سوچی پہ گئے یار ایڈا نرم بندہ تے کدی نہیں ویکھیا ایڈے حوصلے جگرے والا اوتے کلو کے پھرے سوچاں دوڑاوندا دشمن تینج نہیوں رحم کماوندا میں کردار یا سختی پریو نرمی وخاوندا اے خلق گواہی دیندا اے سونے کردار دی جوک مدینے والے احمد سردار دی تے جنی سپیٹ اندر گئے سن ڈبل سپیٹ واپس آ گئے نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے سماما اسی تینوں چھڑ دیتا سی اسی تینوں آزاد کر دیتا سی پھر واپس آ گئے آدھا سونیوں ہتھاں دیاں رسیاں کھول دیتیاں نے تے پیرانو تالے لا لے میں جانا کتے سونیوں میں ان جان جو گر یہی نہیں کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیوں سچے نبی دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی گنجیش انکار دی جوک مدینے والے احمد سردار دی اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر رؤوف الرحیم بن کے آئے حوصلے والے میرے پیغمبر برداشت کرنے والے میرے پیغمبر بردبار میرے پیغمبر تحمل مزاج میرے پیغمبر حوصلے والے بن جاؤ بردبار بن جاؤ برداشت کا مادہ پیدا کر لو اپنے اندر